بسم اللہ الرحمن الرحیم۔ ہم بلا تخیر محترم بھائی حضرت مولانا قاری محمد یوسف راچہ صاحب اس تو سامنے تشریف فرما نے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على رحمة للعالمين۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی۔ اللہ تعالیٰ سارے میرے سمیت مکہ و مدینہ دی حاضری نصیب فرمائے۔ راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، جینے میں وہی جینا ہے، کیا بات اس جینے کی۔ راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی۔ عرصہ ہوا گزرے تھے، عرصہ ہوا گزرے تھے، طیبہ کی وہ گلیوں میں، اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی۔
راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی۔ تے جنہاں نے مسجد نبی دی زیارت کی تھی انہوں نے پتہ ہے سما کیسا پیارا ہے، مسجد نبی کڈی سونی ہے، کتنا سونا اللہ دا گھر بنے۔ آئیے آپ حضرات توجہ فرماؤ، ماشاءاللہ مولانا فدا الرحمان طیب صاحب نے خطیب بھی بہت بڑے نے، نرے شاعر نہیں خطیب ہی نے بہت بڑے، کدی تقریر واسطے بھی انہوں نے سدیا جے، انشاءاللہ بڑا لطف ہے کہ انہوں دا بیان سنو گے تے تسی اصل اندر مینوں نا تھوڑی جی چونڈی وڈ گئے نے، ہن میرا دل کردا میں کیڑی شے سناواں تے کیڑی رہن دیواں۔ تا آپ حضرات توجہ فرماؤ، بڑا اہم مضمون شروع کرنے آج انشاءاللہ۔ میں جس وقت 15 نمبر گیٹ تو اندر داخل ہویا، پچھلے سال بھی تہاڈی اس کانفرنس تو ایک دن بعد میں اللہ دے فضل و رحمت دے نال حرمین شریفین دی جا کے زیارت کیتی ہے، ہن بھی قریب قریب جان والے ہی ہاں، بس مالک دی مرضی ہے۔ حضرات توجہ فرماؤ، جب مسجد نبوی کے مینار نظر آئے، پھر کہو جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے، منظر ہو بیاں کیسے، منظر ہو بیاں کیسے، الفاظ نہیں ملتے، وہ جب سامنے آنکھوں کے غم خار نظر آئے، جب سامنے آنکھوں کے غم خار نظر آئے، جب مسجد نبوی کے مینار نظر آئے۔ حضرات جملے بڑے پیارے سننے والے، انجتے مسجد نبوی دی ہر چیز نرالی ہے، بھئی انجتے مسجد نبوی دی ہر چیز نرالی ہے، جیڑا روزے دے نالوں نکلے آئے، او مینار بڑا سونا، بھئی جیڑا روزے دے نالوں نکلے آئے، او مینار بڑا سونا، جب مسجد نبوی کے مینار نظر آئے۔ اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام ہون امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار مومنہ دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ، جویں نام سونا ہے سونا کر کے درود دی آواز نہیں، ذرا محبت نہ میں نام لینا چاہنا وا، جنہوں سرکار دے نام دے نال پیار اپنی محبت اظہار کرے، جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات پاک تے پیارے بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، معزز علماء کرام، طلباء، نہایت ہی عزت احترام دلائی اسلامی روحانی ماؤں بہنوں، بھائیوں، دعا ہے اللہ ذوالجلال والاکرام اج دی عظیم الشان سیرت خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس پروکی دے اندر میرے مشفق و مہربان اور میرے ساتھی، میرے پیارے دوست حضرت مولانا عبدالقدوس یزانی صاحب حفظہ اللہ، جنہ دی محبت بری دعوت اللہ نے حاضری دا موقع دیتا ہے۔ میرے تو پہلے میرے رفیق سفر حضرت مولانا قاری محمد عرفان صاحب ڈپٹی سیکرٹری اہل حدیث یوتھ فورس پاکستان نے ماشاءاللہ دریا کوزے دے اندر بند کر کے رکھ چھڑے، اللہ تعالیٰ قاری صاحب دے علم اندر عمر اندر برکت عطا فرمائے۔ آپ حضرات پوری دل جمی دے نال تشریف رکھو،
انشاءاللہ تعالی علماء کرام تانوں قرآن حدیث سنا رہے نے اور سنان گے. اللہ تعالی میری جماعت دے علماء دے بیان نو اللہ تعالی انہاں دے علم اندر عمر اندر برکتاں عطا فرمائے اور انہاں دے بیان اندر اور اللہ پاک اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. اہل حدیث دا اے عقیدہ اور ایمان ہے نبی پاک دے بارے. لوگوں جہاں تذکرہ رسول ہوتا ہے، جہاں تذکرہ رسول ہوتا ہے، میرا اور میری جماعت کا ایمان ہے، وہاں رحمت کا بولو وہاں رحمت کا نزول ہوتا ہے. آج دی تو اس کانفرنس دی سیڑھی ریکارڈ کر رہے نے بھائی عبدالحمید صاحب توحید سیڑھی سینٹر او کتھو لاہور تو اگلے پاسے ریونڈ تو تشریف لائے نے. اللہ تعالیٰ انہاں دا بھی آنا قبول فرمائے. آپ حضرات توجہ فرماؤ، نبی پاک علیہ السلام کتنی عظمت والے، کتنی شان والے، رؤوف الرحیم پیغمبر جناب محمد. ذرا سونا کر کے سارے محبت نہ درود پڑھو تے میں گل شروع کرا. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ پاک نے مدینے والی سرکار دی عظمتاں نو بیان فرمایا. غور فرماندے جانا، امت دے غم خار نبی دیاں گلاں سندے جاؤ نا. مالک کائنات نے محبوب دے بارے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. مشفق تے انہیں شفیق نبی، انہیں رحیم تے انہیں کریم نبی، جس محبوب کو امت دا دکھ برداشت نہیں ہوندا، امت دا صدمہ برداشت نہیں ہوندا. پرو کی والیا غور کردہ جا ڈسکے والیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم روئے تے امت دی خاطر، نبی پاک نے تبسم فرمایا تے پھر بھی امت دی خاطر. آؤ ذرا غور فرما دے جانا گلہ محبت و عقیدت دے نال سننے والیاں انشاءاللہ طالب علم نبی پاک دے آنسوਆਂ والی اج لڑی پروئے گا، سرکار دے آنسوਆਂ والی گل سنائے گا انشاءاللہ خدالا. آپ دی پوری توجہ دی ضرورت دے صدقے جاواں قربان جاواں. ایک روز نبی پاک علیہ السلام اپنے بستر پاک تے تشریف فرمانے، ساری رات گزر جاندی. نبی پاک نے بے چینی دے نال رات گزاری، بڑی بے قراری دے نال رات گزاری. حضرات گرامی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ کدی کروٹ بدل دینے دائیں ہو جاندے نے، کروٹ بدل لے دے بائیں ہو جاندے نے. ساری رات یہ بے چینی دے نال گزر جاندی ہے. صبح ہوئی سویرا ہویا، ماں رضی اللہ تعالی نے سوال کیتا اللہ دے نبی جی کی گل ہے ساری رات ہی بے قراری دے نال گزر گئی، بے چینی دے نال گزر گئی، کی مسئلہ پیش آیا؟ حضرات گرامی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے نہیں میری پیاری عائشہ رضی اللہ تعالی اور رات جس بستر تے میں آرام پیا کردا سا او بستر اس قدر نرم تے گرم ہو گیا مینوں خطرہ سی جے میں سو جاندا نیند آ جاندی. عائشہ کتے ایسے ہی نہ ہوندا پچھلی رات دی میں محمد دی نماز ہی نہ رہ جاندی. اللہ اکبر اللہ اکبر. سیانے بندے پڑھے لکھے بیٹھے ہو، مرد و خواتین حضرات تشریف فرماؤ. بڑی سنجیدگی دے نال پھر اپیل کراں گا، پوری سنجیدگی دے نال پوری توجہ دے نال گل سنو، توجہ نال سنو گے انشاءاللہ گل سمجھ آ جائے گی. حضرات میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جواب اندر فرمایا عائشہ بستر اس قدر نرم تے گرم ہو گیا جے میں سو جاندا نیند آ جاندی، کتے پچھلی رات دی میں محمد دی نماز ہی نہ رہ جاندی صلی اللہ علیہ وسلم. اسی فرض نہیں پڑھدے نبی پاک نو پچھلی رات دی نماز دی کنی فکر ہے. اللہ اکبر کبیرہ. حضرات نبی پاک روئے تے امت دی خاطر
اندر نبی پاک نے تبسم فرمایا تے پھر بھی امت دی خاطر اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور فرماتے جانا محبت و قیدت دے نال گلاں سنن والیاں دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے بدر دیاں قیدیاں نو قید کر دیتا غور فرماتے جانا اینا قیدیاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ عنہ دے خامد ابو العاص بھی نے حضرات گرامی ذرا غور فرماتے جانا مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے میرے صحابہ دی جماعت انہاں قیدیاں دے نال کی سلوک کیتا جاوے حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے مشورہ دیتا سونے نبی جی جڑے میرے رشتہ دار نے میرے حوالے کر دیتے جاوال جڑے ابو بکر دے صدیق دے رشتہ دار نے حضرت ابو بکر دے حوالے کر دیتے جاوال سونے نبی جی جڑے عثمان و حیدر دے نے انہاں دے حوالے کر دیتے جاوال رشتہ دار بھی ساڈے ہووال تلواراں بھی ساڈیاں ہووال اسی اپنیاں تلواراں دے نال انہاں دیاں گردناں نو تن تو جدا کر کے رکھ دئیے تاکہ دنیا والے نو پتہ چل جائے نبی پاک دے پیار اندر نبی پاک دی محبت اندر رشتہ داراں دی کوئی حیثیت نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے مشورہ دیتا سونے نبی جی میرا مشورہ اے وے انہاں قیدیاں کولوں فدیہ لے کے انہاں قیدیاں نو رہا کر دیتا جائے اللہ اکبر کبیرہ حضرات گرامی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو حضرت ابو بکر رضی اللہ عنہ مشورہ پسند آیا غور فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ عنہ نے اپنے خاوند ابو العاص دی رہائی دے اندر اپنے گلے تو لا کے موتیاں والا ہار پہ دے آنا حضرات غور فرماتے جانا ہار قاصد لے کے تے چلدا چلدا نبی پاک دے کول آ گیا اینج نبی پاک نبوت والیاں نگاہاں دے نال ہار ول تکیا آؤ میں الفاظ سناواں جناب نو حدیث پاک دے لما رہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رق لہا رکتن شدیدتن حضرات گرامی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نبوت والیاں نگاہاں دے نال ہار ول تک دے نے آپ دی اکھاں وچوں چھم چھم آنسو جاری ہو گئے نے میری سرکار رون لگ پے نے نبی پاک آنسو بہان لگ پے نے اے ہار اصل دے اندر سیدہ خدیجہ رضی اللہ عنہ ہارے جو ماں خدیجہ نے اپنی بیٹی زینب دے جہیز اندر اپنی بیٹی نو دیتا نبی پاک ہار ول تک دے نے ماں خدیجہ دیاں وفاواں یاد آ گئیاں نے ماں خدیجہ دیاں وفاواں یاد کر کے نبی پاک چھم چھم رونے لگ پے نے میرے محبوب آنسو بہان لگ پے نے آپ فرماتے نے میرے صحابہ دی جماعت اے ہار میری خدیجہ دی نشانی ہے میری خدیجہ نے اپنی بیٹی زینب نو دے جہیز اندر دیتی ہے نا اگر تسی راضی ہو میں بغیر فدیے تے ابو العاص نو رہا کر دیواں اپنی بیٹی زینب نو دی ماں خدیجہ دی نشانی واپس کر دیواں صحابہ کہندے نے سونے نبی جی جویں تسی راضی اون جی اسی راضیاں حضرات گرامی پرو کی والیت نو بات سنان دا مقصد دے نا نبی پاک نے نبوت والیاں نگاہاں نال ہار ول تکیا ماں خدیجہ دی وفاواں یاد آ گئیاں اللہ اللہ میرے محبوب رون لگ پے طالب علم دا جدا مضمون شروع ہو گیا جناب رسول اللہ کے آنسواں والا وہ جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بر رونا یوں ہی بیکار جاتا ہے اللہ اکبر کبیرہ توجہ کرو میں جناب نو اگلا دوسرا ٹاپک سنانا چاہنا وا دوسرا مسئلہ شروع کریے غور فرماتے جانا اچھی شان والے پیغمبر جناب محمد پڑھو پڑھو آخر تک آواز آئے جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم. صحیح بخاری تے کتاب الجنائز، صحیح مسلم تے کتاب الجنائز، ابو داؤد تے کتاب الجنائز، نسائی شریف تے کتاب الجنائز. غور فرما دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم جے دنیا تے آئی کوئی نہیں. آپ سرکار دی آمد تو پہلے آپ دے ابا جان سردار عبداللہ دنیا تو رحلت فرما گئے. اللہ پاک نے میری سرکار نو یتیم پیدا کیتا. مالک کائنات نے فرمایا الم یجدکا یتیما فآوا، الم یجدکا یتیما فآوا. سونے نبی جی اساں تانوں یتیم پیدا کیتا ہے، یتیم پیدا کر کے پوری دنیا دا سردار بنا دیتا ہے، نبیاں دا کلا امام بنا دیتا ہے. حضرات میری سرکار تشریف لائے، آپ دی عمر مبارک 5 یا 6 سال دے قریب ہو گئی ہے. ڈسکے والے بچہ 5-6 سال دا ہو جائے اونوں دا بابا نظر نہ آئے، آخرکار بچہ بول کے کہندا ہے امی جی مینوں میرے ابو جی نظر نہیں آندے پے، ینج کہہ لو ماما مینوں میرا بابا نظر نہیں آندا پیا. ڈسکے والے حضرت تصور تے ذہن اندر لیا. مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے امی آمینہ مینوں میرا بابا نظر نہیں آندا پیا. جدو انی گل کیتی میری سرکار نے ماں منا دی اکھاں وچوں آنسو ڈن لگ پے، ماں منا رون لگ پیاں، آنسو بہان لگ پیاں. اللہ اللہ روندیاں روندیاں فرماندیاں نے او میرے شہزادے چل میرے نال، میں تینوں تیرے باپ دی قبر دی جا کے زیارت دی کروا کے لے آواں. یاد رکھو اج دی کانفرنس دا پیغام ہے قبر دی زیارت سنت جے، قبر دی تجارت حرام جے. قبر دی زیارت کریے تے بندے نو اپنی موت یاد آ جاندی ہے. اللہ اکبر کبیرہ. خادمہ ام ایمن نالے آپ دے دادا جان سردار عبد المطلب نے اے مختصر جیا قافلہ مکیوں روانہ کیتا یسرب دی طرف. مدینہ پاک دا پہلا نام یسرب، یسرب دا مانا بیماری دا کر. جدو میرے محبوب دیاں پیراں دیاں تلیاں لگ گیاں پھر مدینہ تو رسول بن گیا. اللہ سب نو وخا دے وے. حضرات توجہ فرماؤ، میں پھر گزارش کرانگا ہاسے مذاق دی گل نہیں، میرے محبوب دی داستان غم سنو، پوری توجہ دے نال سنجیدگی دے نال بیٹھو. حضرات ذرا توجہ فرمان دے جائیے. ایک قافلہ چلدا چلدا مکیوں چلیا تے مدینے آن پہنچیا ہے. 1 دن 2 دن 10 دن 15 دن 20 دن 25 دن مہینے دے اندر قیام کیتا. نبی پاک دی ماں منا دی طبیعت زیادہ ہی خراب ہوندی جا رہی ہے. مہینہ گزرن تو بعد واپسی دا ارادہ کر لیا. اے مکے تے مدینے دے درمیان اندر جگہ آ گئی ہے جنوں مقام ابوا کیا جاندے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ماں منا مقام ابوا تے پہنچیاں نا. مدینے والی سرکار دی ماں آمنہ اپنے لال محمد مصطفیٰ نال پیار پیاں کر دیاں نے. اللہ اکبر کبیرہ. انج کہنا چاہنا وا کدی ماں آمنہ اپنے لال دے رخسارا نو پیاں چم دیاں نے، کدی ماں آمنہ ہوٹا تے بوسا دیں دیاں نے، کدی ماں آمنہ زلفا نو چم دیاں نے، کدی ماں آمنہ پیاری تے سونی گردن نو چم دیاں نے، کدی ماں آمنہ سینے دے نال لالیں دیاں نے. ماں پیار پی کر دیو ڈسکے والیا عام ماں دی میں گل نہیں جے کردہ پائے تے مدینہ والی سرکار دی ماں منائے. اللہ اکبر کبیرہ. ماں نے سینے دے نال لا لیا. ماں آمنہ پیار کر دیاں نے، ماں آمنہ محبتاں کر دیاں پیاں نے. غور فرماتے جانا موت والا وعدہ بھی قریب قریب آگے. مولا عبدالستار رحمت اللہ علیہ دی روح تڑپ اٹھی. کہندے نے لوگو آؤ میں تنوں سمجھاواں، آؤ تواڈے ذہن اندر گل بٹھاواں. جی مکہ دور اتے دور مدینہ، اللہ جی مکہ دور اتے دور مدینہ تے خیشاں خبر نہ کوئی
وچ پردیس مقدر والی بات برابر ہوئی ایک یتیم دجا پردیسی اللہ اکبر کبیرہ اوے ایک یتیم دجا پردیسی تیجا آئے وقت جدائیاں والا مامنا کی کہندیاں نے پرو کی والیا ویکھنا سادہ نصیب نہ ہویا ویکھنا سادہ نصیب نہ ہویا تیرا بخت بلند ستارہ ویکھ نہ گیا تیری سونی صورت تیرا باب پیارا ہن مامنا جاندی واری دعا کی کر دیاں نے عمر تیری وچ برکت ہووے اللہ ماواں تے ہمیشہ ڈس کے والیا دعاواں ہی کر دیاں نے ایک کون ماں ہے نبی پاک دی مامنا دی گل تے میں سنانا پیا وا عمر تیری وچ برکت ہووے اتے بہت دعا فرمائی اکھیاں میریاں ہجروں رومل اج نیند جلدی آئی اللہ اکبر کبیرہ حضرات نبی پاک دی مامنا وفات پا گیا مدینے والی سرکار صلی اللہ علیہ وسلم نبوت والی اکھاں وچوں محبوب دے اکھاں وچوں آنسو ڈھل لگ پئے آپ سرکار رو رہے نے آنسو بہا رہے نے ایک وقت آیا صحابہ بیان کر دے نے اسی نبی پاک دے نال آپ سرکار اللہ پاک دے کولوں اجازتاں لے کے اللہ پاک نے میرے مرشد پاک نو اجازتاں دے چھڑیاں نے آپ چلدے چلدے اپنی مامنا دی قبر تے پہنچے پرانی جی ٹیری ہے پرانی جی قبر ہے نا آپ سرکار کہندے نے میرے صحابہ اے جڑی تانوں ٹیری نظر آندی پئی ہے اے تا جمن والی میری مامنا دی قبر ہے اینی گل نبی پاک نے کی تھی سونے محبوب دی اکھاں وچوں آنسو ڈل لگ پئے آپ سرکار نو ماں دا پیار ستارے آئے نبی پاک نو ماں دیا محبتاں ستاندیاں پیاں نے صحابہ بھی رو رہے نے حضور بھی آنسو بہا رہے نے اللہ اکبر کبیرہ حضرات گرامی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسوਆਂ والا واز سن ذرا طالب علم دے کولو زندگی دا پتہ کو نہیں کس موڑ تے شام ہو جائے پتہ نہیں دوبارہ ملاقات بھی ہونی ہے کہ نہیں ہونے سبق سن لو رسول اللہ کے آنسوਆਂ والا آئیے میں تیسرا مسئلہ شروع کرنا چاہنا وا اچھی شان والے پیغمبر جناب محمد پھر پڑھو آواز نہیں آئی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میری سرکار دا نام کنا سونا ہے محبت نہ درود پاک پڑھیا کر آپ طالب علم تیسرا مسئلہ شروع کرنا چاہتا ہے جناب رسول اللہ کے آنسوਆਂ والا صلی اللہ علیہ وسلم کدی روندے بہ کے یاراں دے وچی کدی روندے بہ کے یاراں دے وچی کدی روندے کلے جا جا کے غاراں دے وچ علماء کرام میرے بھائی کدی حضور کدی روندے بہ کے یاراں دے وچی کدے روندے کلے جا جا کے غاراں دے وچ کتنا احساس امت دسی پیر نو ساری عمر تے رو رو رب نو مناندے رہے اللہ اکبر اللہ اکبر حضرات غور فرمان دے جانا بدر دا موقع آ گیا اچھی شان والے پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی پیاری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ بیمار نے آپ فرماتے نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عثمان جی عثمان جی عثمان جی میری بیٹی رقیہ بیمار ہے عثمان جی تہاڈی بیوی رقیہ بیمار ہے تسی بدر دے مار کے اندر شرکت نہیں کرنی اسی جس حالت اندر ہوواں گے عثمان جی تانوں برابر دا ساتھی سمجھاں گے حضرت عثمان محبت اندر آ کے گل کر دینے اللہ دے نبی جی جڑا مال غنیمت بدر دے مجاہدین نوں ملنا ہے او ثواب تو پیچھے رہ جاواں گا ثواب تو محروم رہ جاواں گا مدینے والے مرشد پاک فرماتے نے عثمان تو میری بیٹی رقیہ دی تیمارداری کر جڑا مال غنیمت بدر دے مجاہدین نوں ملنا ہے عثمان تینوں بھی پورا پورا حصہ دیتا جائے گا آپ سرکار چل دے میدان بدر اندر آن اترے اللہ اکبر کبیرہ غور فرما دے جانا پیچھے کفیت کی بنیے سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ دی طبیعت زیادہ خراب ہوندی جا رہی ہے سیدہ موت و حیات دے کشمکش اندر ہے سیدہ کہندے نے عثمان جی جاؤ بدر والے رستے تے جا کے ویکھو میرے بابا آندے پے نے یا نہیں پرو کی والیا ڈسکے والیا غور کردہ جا تو باپ ہون دیا سید نال صبح سویرے اپنے کروں نکلنے محنت کرنے واسطے مزدوریاں کرنے واسطے جدو ٹر جانا ہے تیرے جان دے بعد تیری بیٹی ہاتھ چکے بتا دعا کی کر دیئے یا اللہ میرے بابا نو خریت دے نال لے جا اللہ میرے بابا نو خریت دے نال گھر پہنچا دے اللہ اکبر کبیرہ سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ فرما دیا لے عثمان جی جاؤ وے کیوں میرے بابا دے پہنے یا نہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو چل دے بدر والے رستے تے پہنچے نا انتظار کر دے پہنے کی تو بھی نبی پاک دا چہرہ مبارک نظر نہ آیا واپس گھر آئے تے آکے گیندے نے رقیہ کی تو بھی تیرے بابا دا چہرہ نظر نہیں ہوا آیا رقیہ کی تو بھی نبی پاک دا چہرہ مبارک میں نے نظر نہیں ہوا آیا بیٹی سی نا سیدہ بول کے پتہ کی گیندیاں نے عثمان جی دوبارہ جاؤ عثمان جی دوبارہ جاؤ کنہ پیار بیٹیاں اپنے باپ دے نال کر دیاں نے کنہ پیار بیٹیاں اپنے والدین دے نال کر دیاں نے اونا پیار بیٹے نہیں جے کر دے پرو کی والو جنہ پیار بیٹیاں کر دیں جے زندگی نے وفا کی تھی پھر تین تفصیلی مضمون سناواں گا اسلام اندر بیٹی دا مقام کی انشاءاللہ حضرات توجہ فرماندے جانا حضرت عثمان رضی اللہ تعالیٰ دوبارہ چل دے بدر والے رستے تیان پہنچے کدی دائیں دیکھ دینے کدی بائیں دیکھ دینے انتظار تو بعد دوبارہ چل دے گھر آئے نا آگے کہندے نے رقیہ کی تو بھی نبی پاک دا چہرہ مبارک مینوں نظر نہیں آیا رقیہ کی تو بھی تیرے بابا دا چہرہ نظر نہیں آیا آخر کار بیٹی اپنے باپ دا راہ تک دیاں سیدہ رقیہ دا انتقال ہو جاندہ ہے انا للہ و انا الیہ راجعون ادھر میدان بدر اندر اللہ پاک نے میرے محبوب نو کامیابیاں دا فرمائیاں ادھر سیدہ رقیہ نو قبرستان اندر دفن کی جا رہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ جے قبرستان اندر نے آپ دیا نبوت والیاں نگاہاں اٹھیاں نے آپ واپس تشریف لے آئے آپ فرما دے نے کسے نے میرے صحابہ میرے عثمان نو خبر نہیں دیتی میری بیٹی رقیہ تک اطلاع نہیں پہنچائی ایک صحابی اگے ود کے پتا کی فرماندا محبت اندر آگے اللہ دے نبی جی جنہاں نو تساں پھلاں دی طرح پال کے سنبھال کے رکھے آئے اللہ دے نبی جی تہاڈی بیٹی رقیہ دم توڑ گئی ہے تہاڈی بیٹی رقیہ وفات پا گئی ہے نبی پاک انی گل سنتے نے آپ دی نبوت والی اکھاں وچوں چھم چھم آنسو بہنے شروع ہو گئے آپ زارو کی تار رون لگ بیتے فرما دینے دلونی علی قبریہا
میرے صحابہ منو قبرستان لے چلو. حضرات آپ چلتے چلتے قبرستان آئے تے منظر کی تکے آئے. حضرت عثمان رضی اللہ عنہ رو رہے نے. نبی پاک بھی چھم چھم رونا شروع کر دیتا. اللہ اکبر کبیرہ. آپ نے جناب عثمان نو سینے نہ لا لیا, پیار کرتے پہنے محبتاں کرتے پہنے. آپ فرماتے ہیں عثمان نہ رو چپ ہو, عثمان نہ رو چپ ہو. میں تینوں اپنی دوسری بیٹی ام کلثوم دا تیرے نال نکاح کر دینا وا. ایمانداری دے نال دس کے والے دسیا دے اج تسی اپنی بیٹی دا رشتہ کر دیو. مہینہ 2 مہینے 5 مہینے بعد تیری بیٹی ملن واسطے تیرے دروازے تے پہنچ دیے. اجے تیری بیٹی نے دروازے دے اندر قدم نہیں رکھیا, تیری بیٹی دی اکھاں وچوں آنسو ڈلنے شروع ہو گئے. تیری بیٹی رون لگ پئی. تو باپ ہون دے ناتے نال سوال کرنے, او میرے دل دے ٹکرے, میری پیاری بیٹی کیوں رو رہی ہے, کیوں آنسو بہا رہی ہے؟ تیری بیٹی رو کے کہندی ہے بابا جدوں دی میری شادی ہوئی ہے اس خاندان نے منو بڑی ستایا ہے, اس خاندان نے منو بڑی دکھ پہنچایا ہے. بابا میں تے سکون دی نیند نہیں سوندی. اللہ اکبر کبیرہ. تو کہنا ہے نا میری بیٹی نو ستائے لہذا اس خاندان اندر میں اپنی دوسری بیٹی دا رشتہ نہیں کراں گا, اس خاندان والوں منو سکھ نہیں ملیا. آپ فرماتے نے عثمان نہ رو, عثمان نہ رو, عثمان چپ ہو جا نہ رو. میں تینوں اپنی دوسری بیٹی ام کلثوم دا رشتہ دے دینا وا, ام کلثوم دا تیرے نال نکاح کر دینا وا. نکاح ہو گیا. دن گزرتے جا رہے نے, ایام گزرتے جا رہے نے. 5 ہجری دے اندر سیدہ ام کلثوم رضی اللہ عنہا دی وفات ہو جاندی ہے. انا للہ و انا الیہ راجعون. نبی پاک دی اکھاں وچوں چھم چھم آنسو جاری ہو گئے نے. اللہ اکبر کبیرہ. ادھر سیدہ ام کلثوم نو قبرستان اندر دفن کیتا جا رہے. حضرت عثمان بھی رو رہے, نبی سلطان بھی رو رہے. اور سنو عثمان بھی رو رہے, نبی سلطان بھی رو رہے. آپ فرماتے ہیں عثمان یار نہ رو, چپ ہو جا. ہن تے پیچھے میں محمد کول بیٹی بھی کوئی نہیں جدا میں تیرے نال نکاح کر دیواں. اگر میں محمد دیاں اور بیٹیاں دیاں وفات پائی جاندیاں واری واری عثمان میں تیرے نال نکاح کردا جاندا. واہ عثمان, واہ عثمان, میں تیری عظمت تو قربان جاواں. کون عثمان؟ سفیر محمد عثمان, میر محمد عثمان, وجہ بیت رضوان عثمان, کامل الحیاء والایمان عثمان. کون عثمان؟ دورہ دماد پیغمبر عثمان رضی اللہ تعالی بقول شہید اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے ڈسکے والوں شہید ملت تو فرمایا کرتے تھے عثمان تو وہ تھے جن کو کائنات کے امام نے 22 مرتبہ جنت کی بشارت سنائی. عثمان فی الجنہ, عثمان فی الجنہ. حضرات وجہ فرمان دے جانا, ایک ایڑے کملی والے روف رحیم پیغمبر نے جنہ دے برے قرآن بولیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. سبحان اللہ, سبحان. توجہ کرو, گل لگے چلائیے ذرا. صحیح مسلم شریف تے کتاب التفسیر سورۃ النساء حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ حدیث پاک دے راوی نے بیان فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرا علیہ, سبحان اللہ, اقرا علیہ یا عبداللہ. سبحان اللہ, سبحان اللہ.
آپ فرما دینے میرے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اج میرا جی کردہ تو قرآن پڑھدا جا تے میں محمد تیری زبانی قرآن سندا جاواں. سبحان اللہ، کروڑوں بار سبحان اللہ. کیسا سما. حضور فرماندے نے عبداللہ میرا دل کردہ اج تو قرآن پڑھتے میں سنا. حضرت عبداللہ بن مسعود کہندے نے سونیا قرآن اللہ نے تواڈے سینہ پاک تے نازل کیتا ہے، تسی پڑھو تے اسی سنیے. آپ فرماندے نہیں عبداللہ اج میرا دل کردہ تو پڑھتے میں سنا. اتے تسی کہندے ہو مولانا عبدالقدوس یزدانی صاحب قرآن سناؤ، قاری عرفان صاحب قرآن سناؤ، مولانا شہزاد صاحب قرآن سناؤ، یوسف راشد قرآن سنا. میرا میرے علماء دا سنانا آپ دا سننا اور منظر. وہ سما کیسا پیارا جدو میرے مرشد نے کیا عبداللہ بن مسعود تو قرآن پڑھتے میں محمد سنا. سبحان اللہ سبحان اللہ. حضرات گرامی ذرا غور فرماتے جانا. جناب عبداللہ بن مسعود رضی اللہ عنہ نے قرآن پڑھنا شروع کیتا. سورۃ النساء دی تلاوت شروع کی تھی. پڑھتے پہ نے قرآن پڑھتے پڑھتے سہتے پہنچے فَكَيْفَ إِذَا جِئْنَا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما دینے جس وقت میں سہتے پہنچے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امسک امسک، رک جاؤ عبداللہ، رک جاؤ، ٹھہر جاؤ. جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما دینے میں رک جانا وہاں اج نبوت والیاں نگاہاں میں تکے آنا سرکار دے چہرہ پنوار نو تکے آپ سرکار دی تے رو رو کے قرآن سن کے داڑھی آنسواں دے نال بھج گئی ہے. نبی پاک دی اکھاں سرخ ہو گئیاں، داڑھی مبارک رو کے تر ہو گئی ہے. آپ فرماتے ہیں عبداللہ بس کر. قیامت دا منظر نبی پاک دی اکھیاں دے سامنے آ گیا. قیامت دا دن ہوئے گا اللہ پاک سارے نبیاں دی امت نو جمع کرن گے، سارے نبیاں دی امت نو جمع کر گے. اللہ پاک نبی پاک نو فرمان گے سونے نہ سارے دا میں رب نے تنو گواہ بنا دیتا ہے. اللہ اکبر کبیرہ. قیامت دا منظر اکھیاں دے سامنے آ گیا. نبوت والی اکھاں دے وچوں چھم چھم آنسو بہنے شروع ہو گئے. آپ رو رہے نے، آنسو بہا رہے نے. جی جناب رسول اللہ کے آنسوں والا سمجھ رہا سمدہ جانا سب کے یاد کر کے لے جاؤ جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات جو کرد گل بڑی پیاری آپ حضرات دے سامنے رکھنا چاہنا وا. نبی پاک دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ عنہا شہزادہ سیدہ زینب رضی اللہ عنہا چھوٹا لال بڑی بیمار ہے. سیدہ زینب دا بیٹا موت و حیات دی کشمکش اندر ہے. صحیح ابن خزیمہ دے اندر حدیث آندی ہے، غور فرما دے جانا. ایمان والے گل بڑی پیار دے نال سننے والی ہے، توجہ دے نال سننے والی ہے. نبی پاک دی پیاری بیٹی زینب رضی اللہ عنہا چھوٹا لال بڑی بیمار ہے. اینا بیمار لال موت و حیات دی کشمکش اندر ہے. سیدہ قاصد دیات پیغام پہ دیا نے، خادم دیات پیغام پہ دیا نے جا کے میں نبی پاک نو میرا پیغام دے، میرے بابا نو میرا پیغام دینا. بابا گھر آؤ تہاڈی بیٹی زینب بلاندی پئی ہے. بابا گھر تشریف لیاؤ تہاڈی بیٹی زینب بلاندی پئی ہے. میرا لال موت و حیات دی کشمکش اندر ہے. خادم چلدا نبی پاک دے کول آیا ہے نا، آ کے نبی پاک نو پیغام سنایا سیدہ زینب دا.
ਆਮ ਸੁਣ ਕੇ ਤੇ ਜਵਾਬ ਅੰਦਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਾ ਬਈ ਮੇਰੀ ਬੇਟੀ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਜਾ ਕੇ ਮੈਸੇਜ ਦੇਣਾ ਬੇਟੀ ਇਹ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਤਕਸੀਮ ਹੈ ਇਹ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਨੇ ਉਹ ਰੱਬ ਚਾਵੇ ਤੇ ਜਵਾਨੀ ਅੰਦਰ ਬੁਲਾ ਲਵੇ ਉਹ ਰੱਬ ਚਾਵੇ ਤੇ ਬੁਢਾਪੇ ਅੰਦਰ ਬੁਲਾ ਲਵੇ ਉਹ ਰੱਬ ਚਾਵੇ ਤੇ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲਵੇ ਉਸ ਮਾਲਕ ਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛਣੇ ਵਾਲਾ ਮੇਰੀ ਬੇਟੀ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਕਹਿਣਾ ਜਾ ਕੇ ਬੇਟੀ ਸਬਰ ਕਰ सबर कर बेसब्री ना करी सबर करना जी सबर बिना दुख टल दे नाही ते सबर दुखां दा दारू और सबर बिना इस दुनिया दर यारो बनदा नहीं कोई वारू अल्लाहु अकबर कबीरा खादम नबी पाक उठया ते चलदा चलदा आया आके सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला मैसेज सुना देंदा है सैयदा ज़ैनब ने पैगाम सुनिया अपने बाबा दा हुण दोबारा फिर सैयदा पैगाम की देंदियां ने जा खादम जा कासिद मेरे बाबा नु जाके कह गए ना बाबा तुहानू अल्लाह दी कसम में जरूर कराओ बाबा तुहानू अल्लाह दी कसम में जरूर कराओ मेरा लाल मौत हयात दी कसम अंदर है बाबा तुहानू अल्लाह दी कसम जरूर कर तशरीफ ले आओ खादम जुबारा चलदा चलदा नबी पाक दे कोल आया आके मैसेज देंदा है पैगाम सुनांदे नबी पाक उठ के खड़े हो गए ना आप दे नाल कमो पेश आप दे 10 सहाबा भी चल पे सरकार चलदे चलदे अपनी बेटी ज़ैनब दे घर पहुंचे ना सैयदा ज़ैनब ने इंज करके अपने हत्थां ते अपने लाल नु चुकिया होए अपने बाबा मुहम्मद दी हत्थां ते लिया रहीआं ने अपने शहजादे नु सैयदा ज़ैनब दा बेटा उसे वक्त ही दम तोड़ गया सैयदा ज़ैनब दा बेटा वफात पा गया सैयदा ज़ैनब आंसू बहा रहीआं ने नबी पाक भी अपने नवासे दी वफात ते रो रहे ने आंसू बहा रहे ने अल्लाहु अकबर कबीरा मदीने वाली सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वक्त रो रहे ने एक सहाबी बोल के पता की कहंदा परोकी वाले हो अल्लाह दे नबी जी तुसी भी रो रहे दे अल्लाह दे नबी जी तुसी भी आंसू बहा रहे दे आप फरमाते हैं मेरे सहाबा अखां दा रोना अल्लाह पाक ने मना नहीं जे कीता अखां दा रोना अल्लाह पाक नू बड़ी पसंद है नबी पाक भी रो रहे सहाबा भी आंसू बहा रहे ने तालब इल्म दा मजमून बनता जा रहे जनाबे रसूलुल्लाह के आंसुओं वाला अल्लाहु अकबर कबीरा हजराते गिरामी इस वास्ते मेरे महबूब ने फरमाए लोगो ज्यादा रोया करो ते थोड़ा हसया करो ज्यादा हसन दे नाल इंसान दा दिल मुर्दा दिल बन जांदा है ना ज्यादा आंसू बहाया करो रोन वाला बंदा अल्लाह पाक नू बड़ी प्यारा लगदा दे अल्लाहु अकबर कबीरा लक़द जा रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीन रऊफुर रहीम इन्ने मुशफक ते इन्ने शफीक नबी जिस महबूब को उम्मत दा दुख बर्दाश्त नहीं हुंदा जिस महबूब को उम्मत दा सदमा बर्दाश्त नहीं हुंदा अल्लाहु अकबर कबीरा कितनी अजमत वाले कमली वाले रऊफुर रहीम पैगंबर जरा दुरूद पाक पढ़िए जनाबे मुहम्मद फिर पढ़ो हौली हौली पढ़न रहे हो जनाबे मुहम्मद असी सारे मैं तू सारे सी गुनाहगार अगर नामा माला ज चेक किया जाए ना तो अल्लाह मुआफ़ करे असा सारे का नामा माल गुनाहों के नाल भरिया पिया है अपने नामा माल नूं नेकियां दे नाल भरो नेकियां दे नाल भरो जनाबे मुहम्मद पढ़ो दरूद सल्लल्लाहु अलैहि वसल्लम सुबहान अल्लाह सरकार की अज़मतां वाले
दादी तो फिर यूसुफ राशिद मुहब्बत चाह के कहना चाहता है मेरे महबूब बड़ी इस्मत वाले, रऊफ और रहीम पैगंबर बड़ी शान वाले। सारा कुरान नबी पाक दी शान नाल भरिया पे। सोहने नबी दे घराने दी नहीं मिलदी मिसाले, सोहने नबी दे घराने दी नहीं मिलदी मिसाले। हसनो हुसैन दे नाना दी, हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी मिसाले। रब ने नबी दा शान वधाया, रब ने नबी दा शान वधाया। फलकां ते अपने कोल बुलाया, फलकां ते अरशां ते जाने दी, फलकां ते अरशां ते जाने दी नहीं मिलदी मिसाले। सोहने नबी दे घराने दी, सोहने नबी दे घराने दी नहीं मिलदी मिसाले। हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी मिसाले। अलम नशराह दे सीने वाला, अलम नशराह दे सीने वाला। मिलिया नबी जो मदीने वाला, सीने पसीने मदीने दी। हाय हाय हाय, सीने पसीने मदीने दी नहीं मिलदी मिसाले। सोहने नबी दे घराने दी नहीं मिलदी मिसाले। बहादुर ना चली जाए, गौर फरमाते जाना। आओ मिल्ला पाक दा कुरान पढ़ने जाना वा। उच्ची शान वाले पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक रात ऐसी आई मेरे महबूब अल्लाह पाक दा कुरान पढ़ते पे ने। कितों कुरान पढ़िया नबी पाक ने? सूरह माइदा दियां तलावतां जारी ने। मेरे महबूब पढ़ते पढ़ते नाता ते पहुंचते ने। इज़ क़ाल अल्लाहु या ईसा इब्न मरियम अंत क़ुल्त लिन्नास इत्तख़िज़ूनी व उम्मी इलाहैनि मिन दूनिल्लाह। अल्लाह कुरान दे नूर ना तोड़े सारे दे सीनियां नू मुनव्वर फरमाए। टेंशन ना लो, मदनी साहब आ रहे ने, वो आ रहे ने ते मैं जा रहा हाँ। टुर जावा आने तो पहले ही वो इत्थे ही हो। हजरात वो जो फरमाते जाइए, सुनो रब दा कुरान सुनिया करो। कुरान मुहब्बत दे नाल उलमा नु क्या करो, कुरान सुनाओ सानू। इज़ क़ाल अल्लाहु या ईसा इब्न मरियम अंत क़ुल्त लिन्नास इत्तख़िज़ूनी व उम्मी इलाहैनि मिन दूनिल्लाह। क़ाल सुब्हानक मा यकूनु ली अन अक़ूल मा लैसा ली बिहक़्क़ इन क़ुल्तुहु फ़क़द अलिमता तअलमु मा फ़ी नफ़्सी वला अअलमु मा फ़ी नफ़्सिक इन्नका अंत अल्लामुल ग़ुयूब। सुभान अल्लाह। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़ते पढ़ते इस आयत पे पहुंचे ना। इन तो अज़्ज़िबहुम फ़इन्नहुम इबादुका व इन तग़फ़िर लहुम फ़इन्नका अंतल अज़ीज़ुल हकीम।
حضرات معاشر رضی اللہ تعالیٰ بیان فرمادیاں نے رات ساری گزر جاندی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بار بار اس آیت نو پڑھتے پے نے ان تعذبہم فإنہم عبادک، سرکار نالے پڑھتے پے نے، نبی پاک نالے آنسو بہا رہے نے۔ رات ساری گزر گئی، آسمان تو جبریل امین چلدے چلدے آئے نا، آگے کہندے نے ما یبکیک، سنے نبی جی توانو کنے روایا ہے، کیوں رو رہے ہو، کیوں آنسو بہا رہے ہو؟ آپ فرماتے نے جبریل سوال کی تی جواب بھی لے لے، میں کیوں رو رہے ہاں؟ اللہم رب امتی رب امتی، جبریل میں تے امت دے غم اندر رو رہا ہاں، کل قیامت دے دیاڑے میری امت دا کی بنے گا؟ آسمان تو پیغام آندا ہے، آسمان تو میسیج آ گیا، سنے نبی جی انا سنرزیک، محبوب جی آنسو بہانے بند کر دو، قیامت والے دن تواڈی امت دے معاملے اندر تانوں راضی کر دیتا جائے گا۔ ہر نبی یہی دعا کر دے گئے، آدم پیغمبر کہندے کہ اللہ تو راضی ہو جا، ہود پیغمبر دعا کر دے گے اللہ جی تو راضی ہو جا، صالح پیغمبر دعا کر دے گے اللہ جی راضی ہو جا، یحییٰ یعقوب یوسف تے عیسیٰ تے موسیٰ سارے نبی دعا کر دے گے اللہ جی راضی ہو جاؤ۔ آسمان تو آواز آندی میرے محبوب جی آنسو بہانے بند کر دو، قیامت والے دیاڑے میں تواڈی امت دے معاملے اندر تانوں راضی کردا جاواں گا، جنج جن تسی کہندے جاؤ گے میں رب اونجی مندا جاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ، نبی پاک نے اپنی امت دے نال کنا پیارے، امت دے نال کنیاں محبتاں نے، سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے قرآن بولے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ جانتا ہے مولا عبدالقدوس صاحب سون تو ساڑھے آج لایا ہے نا، میرا تے پروگرام ہے کہ میں آپ ہی کرا مدنی صاحب دی چھٹی کراؤ آج، انہوں نے کہا تسی اگلے سال تھوڑی مہربانی تشریف لے آجے، یہ نہیں مطلب کہ نہ انہوں آ گئے نے، قریب آ گئے نے، بہت ہی پیارا سون سبحان اللہ۔ وہ اے سون ایڈا اچھا ہے تے پوچھو ہاں قاری عرفان صاحب نو، مولانا عبدالقدوس یزانی صاحب نو جڑے حاجی گئے نے، حرم پاک وچ سون کیسا پیارا لگا ہے، اوے حرم پاک وچ سون کیسا پیارا لگا ہے۔ آج اندر ٹینشن نہ لو، نام یہ ہے تو میں انشاءاللہ آیا ہوں، واز اپنے کو اللہ دی رحمت نہ پیچھے علم بڑا سٹاک ہوئے ہے، ختم نہیں آپ کہ کیسر سن کے سنان دیں، اے رب دی بڑی رحمت ہے الحمدللہ۔ حضرات اوے اے سون پاکستانی سون سارے زیرو جے، ہیرو سون حرم پاک وچ لگا ہے، گل سمجھ آئی کہ نہیں تو انہوں؟ ہیرو سون حرم پاک وچ لگا ہے، سبحان اللہ۔ انج میں بیت اللہ دے سامنے بیٹھا تے مغرب دا ٹائم، حاجی سارے اس انتظار اندر نے، اج اذان اگے تے ٹیلی ویژن تے ریڈیو تے سن دے سا، اج ذرا ایتھے سامنے بہ کے سننی ہے۔ جس وقت بیت اللہ دے مؤذن نے اذان شروع کی تھی، حاجیاں دی زبان وچوں صدا نکلیں جدو اللہ اکبر دی، بڑا سما جے تسی سارے جاگ دے ہو تے ایک سیکنڈ واسطے اپنی سوچ لیا چلو ہوں اتھے تے طالب علم نقشہ پیش کر لگے، سبحان اللہ، سما کیسا پیارا۔ مؤذن نے اذان شروع کی تھی، اذان ہو رہی حرم پاک وچ، اللہ اکبر اللہ اکبر، سبحان اللہ۔ سینے ٹھنڈ پئی ہے کہ نہیں؟ بیٹری چارج ہو گئی پوری تواڈی؟ سبحان اللہ سبحان اللہ۔ سمائی وکھرا ہے، بہاریں وکھریاں نے، اللہ پھر لے جائے سانو، اللہ میرے سمیت انوسار نے ایکو جہاز چ لے جائے، تسی اوتھے بھی منو آکھو ذرا ایتھے سناؤ ہونا،
پرو کی سنائی جی اتھے سناؤ سبحان اللہ اوہ سمائی وکھرا ہے دادی تے یوسف راشد کہنا جاندہ ہے جی مکہ ساڑی جانے مدینہ جیندی جانے جی مکہ ساڑی جانے مدینہ جیندی جانے مدینہ جیندی جانے اوہ مکے دی پیاری ہاں مکے دی پیاری تے سب تو پیاری اوہ مکے دی اذانے مکہ ساڑی جانے ساڑی جانے مدینہ جیندی جانے مدینہ جیندی جانے تو پوچھ قرآن تو پوچھ قرآن تو نالے نبی جی دے سونے فرمان تو اے مکے دی کی شان مکہ ساڑی جان ساڑی جانے مدینہ جیندی جانے مدینہ جیندی جانے حضرات جو فرمان دے جانا مدنی صاحب آگے چلو میں گل آخر تے لے آنا جانا غور فرمان دے جانا اچھی شان والے پیغمبر جناب محمد الرسول اللہ ایک دفعہ سنا دے درود پاک اچھی آواز نال ہولی ہولی بولن رہے ہو کی گل کو ٹینشن ہے تو انہوں محبت نہ بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی دا جنازہ پڑھایا حضرات غور فرماندے جانا آپ سرکار جنازے تو فارغ ہو گئے نبی پاک علیہ السلام قبرستان پہنچے نہ غور فرمانا محبت نہ گلن سنوالیا او لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم قبر دے سرانے کھڑے ہو گئے نے آپ صلی اللہ علیہ وسلم اپنے نال دے صحابی نے مخاطب کر کے پتا کی فرما دینے قبر والی اشارہ کیتا صحابی نے مخاطب کر کے آپ فرما دینے او صحابی پیاریا اس قبر دی تیاری کر لے او صحابی پیاریا قبر دی تیاری کر لے او پروکی والے اہل حدیث اہل سنت قبر دی تیاری کر لو قبر دی تیاری کر لو قبر دی خدارہ تیاری کر لو نمازاں دی پابندی کر لو تلاوت قرآن دی پابندی کر لو نا زکاة حج دی پابندی کر لو سیام قیام دی پابندی کر لو امر بالمعروف نہی عن المنکر دی پابندی کر لو نا اللہ اکبر کبیرہ صحابی کہندے نبی پاک نے انی گل کی تھی قبر والی اشارہ کر کے اوے صحابی اس قبر دی تیاری کر لے اوے صحابی قبر دی تیاری کر لے صحابی کہندے جدو نبی پاک نے انی گل کی تھی نبوت والی اکھاں وچوں چھم چھم آنسو جاری ہو گیا نا آپ سرکار رو رہے نے آنسو بہا رہے نے اینا روئے نبی پاک قبر دی گل کر کے اینا روئے نا آپ سرکار دی اکھاں سرخ ہو گئیاں داڑھی آنسواں دے نال پج گئی قبر دی مٹی آنسواں دے نال تر ہو گئی اینا روئے نبی پاک قبر دی گل کر کے یارو ویکھو نہ جا کے قبرستان جایا کرو نا قبرستان جا کے ویکھیا کرو کسے دے باپ دی قبر ہے نا کسے دی ماں دی قبر ہے کسے دے بیٹے دی قبر ہے کسے دی بیٹی دی قبر ہے کسے دے ماموں دی قبر ہے کسے دے چاچو دی قبر ہے کسے دے خطیب دی قبر ہے تے کسے خطیب دی مقتدی دی قبر ہے نا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ او قبر دی تیاری کر لو مسلمانوں قبر دی تیاری کر لو کاری یاد کفن دیاں بندانو کاری چل ہور دن کچھ نہ یاد رہا گل یاد کر لے کاری یاد کفن دیاں بندانو رکھ یاد قبر دیاں کندانو رکھ یاد قبر دیاں کندانو چھڑ جانا جے سب زندی فرزندانو پڑھ لا الہ پہلے سنو میں ایک دعا کر لگا وہاں محبت دن الآمین دی گونج پیدا ہونی چاہی دیئے یا رحم الراحمین جدو ساڑے تے ساریاں تے موت دا وقت آئے
مالکا آخری وقت زبان تو کلمہ طیبہ جاری کر دینا. حضرات ذرا محبت دی گل سن لو, محبت دی. کر یاد کفن دیاں بندانو, رکھ یاد قبر دیاں کندانو, اوے چھٹ جانا دے زندی فرزندانو, پڑھ لا الہ الا اللہ, حق لا الہ الا اللہ. کیوں بھولے آئے قبر غنیری نو, اس دکھاں والی تیری نو. کیوں بھولے آئے قبر غنیری نو, اس دکھاں والی تیری نو. کر عقل سمجھ گل میری نو, پڑھ لا الہ. اے بھائی عبدالحمید صاحب تو ہی سیڑھی والے تھوڑی آواز قید کر دے پہنے, آواز قید ہو جائے اچھی آواز نہ, لا الہ الا اللہ. پھر بولو لا الہ الا اللہ. اتھے کلے ہو گئے جوڑے جی, کئیاں ماپیاں موکی موڑے جی, کئیاں ہتی پوتی ٹورے جی. پڑھئے لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. اے موت کسے نو چھوڑ دی نہیں, اے موت کسے نو چھوڑ دی نہیں. ایتا گن گن کے کلیاں تو دیجے, اے مکھ پیاریاں دائیں موڑ دیجے. پڑھ لا الہ الا اللہ, حق لا الہ الا اللہ. دے قاری عرفان صاحب گل بڑے پیاری تو انہوں مخاطب کرنا چاہنا وا. حضرات جو فرما دے جانا, اے دس میرا علامہ شہید کتھے, 31 سال گزر گئے انج میں کل دی گل ہے. اوے دس میرا علامہ شہید کی تھے, محمد خان نجیب کی تھے, ارے شہید حبیب الرحمن خطیب کی تھے. پڑھئے لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. حضرات جو فرماتے جانا گل بڑی پیاری سننے والی دینا, مبارک ہووے اونا شہیدانو, شہداء اہل حدیث نو مبارک ہووے اونا شہیدانو, نبی پاک دے سچے مریدانو. مبارک ہووے اونا شہیدانو, نبی پاک دے سچے مریدانو. چھٹ گیا جے سانو غریبانو, پڑھ لا الہ الا اللہ. سنا دو آخری ویری ذرا محبت نال, لا الہ. حال والے, برانڈے والے, سین والے ذرا ایک آواز محبت نال بولیے, حق لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. اللہ پاک دا قرآن پڑھیا, لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم, حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. صدقے جاما قربان جاما, قرآن تیری عظمت دا دو. او لوگوں کتے قرآن اللہ دے محبوب دی شان بیان کر دے, قرآن نبی سلطان دی انج بھی عظمت بیان کر دے. مالک کائنات نے کتے انج بھی باہر پیدا کی دیئے. یاسین والقرآن
الحكيم إنك لمن المرسلين على صراط مستقیم. صدقے جامع قربان جامع قاری عرفان صاحب نے پڑھے نا قرآن. اللہ پاک دا قرآن نبی سلطان دی کہ انج بھی شان بیان کر دے. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. کہتے اللہ پاک دے قرآن نے بہار پیدا کی دیئے. یا ایھا المزمل. سبحان اللہ سبحان اللہ. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. کہتے اللہ پاک دے قرآن نے باہر پیدا کی دیئے. یا ایھا المدثر. پھر کہو سبحان اللہ. واہ قرآن تیری عظمت تو قربان جاوا. آخری گلہ تے میرا آپ پہ سلام, آخری گلہ تے یوسف راشد دا سلام. یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. صدقے جاوا قربان جاوا. کہتے اللہ پاک دے قرآن نے انہیں بھی بہار پیدا کی دی. غور فرمانا ذرا. ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروه وتوقروه وتسبحوه بقرة وأصيلا. کہتے اللہ پاک دے قرآن نے انہیں بھی بہار پیدا کی تھی. سنے محبوب دے بارے. یا ایھا النبی ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. صدقے جاوا کتے مالک دے قرآن نے بہار پیدا کی دیئے نا. والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنحر وأما
بنعمت ربک فحدث بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك سبحان اللہ سبحان اللہ. سو حد رسا تے سرے تے گنڈ گل ختم کر لگا جے سرکار کنی عظمتاں والے رؤوف رحیم پیغمبر کنی شانات تابی تے مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس پاکستان دے شہین شہباز گلی گلی تمہ پا دینا چاہتے نے مرشد پاک دی عظمت نو بیان کر دینا چاہتے نے لوگوں ساڑی سرکار کنی عظمت دا والے ساڑے محبوب کنی عظمت دا والے جنہ دا سینہ بھی پاکے جنہ دا پسینہ بھی پاکے جنہ دا مدینہ بھی پاکے سبحان اللہ. دادی تے یوسف راشد کہندہ آ رہا تے کہندہ جائے گا مکہ بھی آلہ تے مدینہ بھی آلہ. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے سبحان اللہ جی. بیت اللہ جو دیکھو گے بیت اللہ جو دیکھو جوسی نہ کرے آجے اللہ سب نو حرمین شریفین دیاں زیارتہ نصیب فرمائے کبو کبو اچھی آمین. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا ہائے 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 کیسا سما تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا کیا ہوگا نظر جم جائے گی اس پر سبحان اللہ. مومن دی نظر جدو بیت اللہ دے ٹک جائے گی مومن ویندے ہی رہے گا کہ کڈا سونا رب دا گھر بیت اللہ بنے ہیں سبحان اللہ. حضرات جو فرمانا تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا کیا ہوگا نظر جم جائے گی اس پر نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. مکے کی مدینے کی سنو مکے کی مدینے کی سوکی ہوئی روٹی میں لذت ہے شہنشاہوں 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 کہ گھر کا کھانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. سیرت تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم کانفرنس سننے والو آؤ محبوب دی گل ذرا ہن سن لو آخر دے. نہ اتراؤ اتنا حسن پر چاند اور ستاروں نہ اتراؤ اتنا حسن پر چاند اور ستاروں رخ انوری جو دیکھو گے جملہ ضائع نہ کرے جے توجہ کرے آجے تو ہٹی نظر کرنا چاہنا رخ انوری جو دیکھو گے دوبارہ رپیٹ رخ انوری جو دیکھو گے جگمگانا بھول جاؤ گے. ایک دفعہ سارے محبت اونچی آواز نہ میرے نال مل کے پڑھ لو
بیت اللہ جو دیکھو گے، آواز نہیں آتی پئی اونچی، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ تے یزانی شہید رحمت اللہ علیہ دی روح تڑپ اٹھی، پتا کی کہندے ہیں سن، مدینے تو میں صدقے جاؤں، مدینے تو میں صدقے جا، مدینہ جان جند میری، مدینے تو میں صدقے جا، مدینہ جان جند میری، او ہجرت گاہ محمد دی، او ہجرت گاہ محمد دی، او تھے دفنانا محمد دا۔ حضرات مالک دا قرآن پڑھیا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم، عزیز علیہ ما عنتم، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ ذوالجلال دے حضور دعا ہے اللہ مینوں تانوں ساریاں نوں کتاب و سنت دے مطابق عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ زندگی تے پھر صحیح مولا عبدالقدوس یزانی صاحب اور انہیں دی انتظامیہ اللہ تمام دیاں محنتانوں کاوشانوں مالک اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔